اج کل دے زمانے دے وچ بہت سارے لوک، بہت سارے شادی شدہ جوڑے جیہڑے نیں، اوہ اولاد واسطے ترس رہے نیں، دعاواں کردے نیں، ہر حیلہ کردے نیں، درگاہواں تے جا کے دعاواں کردے نیں، منتاں منگدے نیں، مراداں منگدے نیں، علاج کرا رہے نیں، دیسی وی تے ایلوپیتھی وی، کہ جی اسی اولاد دی نعمت جیہڑی اے اوہ پا لئیے۔ تے اسے طرح معاشرے دے وچ اوہ لوک وی موجود نیں، اوہ والدین وی موجود نیں، جنہاں دی اللہ تعالیٰ نے اولاد نرینہ وی دتی اے تے بیٹیاں دی رحمت نال وی نوازیا اے، لیکن اولاد دے ہتھوں پریشان نیں کہ اولاد کہنے دے وچ نہیں اے، اولاد کہنے چوں نکل گئی اے، اولاد بدتمیز ہو گئی اے، نافرمان ہو گئی اے۔ تربیت جے نہیں کرو گے نا، توجہ نہیں دیو گے، کونسلنگ نہیں کرو گے، گرومنگ نہیں کرو گے اپنی اولاد دی، تے ایہہ اللہ تعالیٰ دی نعمت حاصل کر کے وی تسی زندگی جیہڑی اے اینڈ تے افسوس تے پچھتاوے دے وچ گزارو گے۔ تہاڈے گھر دا ماحول جیہڑا اوہ تہاڈے بچیاں تے اثر انداز ہوندا اے۔ میاں بیوی جیہڑے ہوندے نیں نا، ماں باپ اوہ ہوندے نیں جدوں اپنے بچیاں دے اوہ، تے میاں بیوی دا آپس چ جیہڑا رویہ تے سلوک اے نا، اوہ بچے آبزرو کر رہے ہوندے نیں، نوٹ کر رہے ہوندے نیں، اوہی اوہناں دی زندگیاں دے وچ آندا اے۔ جتھوں جتھوں تسی اوہناں نوں لیک کر رہے ہوندے او، تہاڈے چور راستے تہاڈے بچیاں نوں پتہ ہوندے نیں کہ ساڈے والدین دی کیہڑی چیزاں تے توجہ اے تے کتھے نہیں اے۔ جتھے توجہ ہوئے گی، اوہناں چیزاں تے اوہناں نے سمارٹلی ٹرن اوہنوں گھمان دے، تہانوں اوتھے چکر دین دے، گیڑا دین دے طریقے لبھے ہون گے۔ تے جتھے اوہ سمجھ رہے ہون گے کہ ایتھے ساڈے والدین نوں پتہ ہی نہیں اے بالکل، اوتھے تے اوہناں نوں ڈر ہی نہیں ہوئے گا تہاڈا کوئی کسے قسم دا۔ لہٰذا اللہ تعالیٰ دی نعمت جیہڑی اے، اوہدی قدر کرو۔ اوہناں بچیاں نوں، اوہناں دی کونسلنگ تے اوہناں دی گرومنگ تے ٹائم دیو۔ السلام علیکم۔